السلام علیکم ناظرین، میں تسان دا پراشا جی ایک نئی ویڈیو نال تسدی خدمت میں حاضر ہاں۔ جی ناظرین، تسان پتہ جی ہر ایک موسم دے مطابق ہر ایک علاقے بھی مختلف کھیڑا کھیڑی جلدی ہیں۔ اج کل موسم سرما دا موسم ہے، اس دے علاقے بھی جڑی کھیڑا کھیڑی جلدی ہیں، اس پہ کرکٹ بھی لوگ کھیڑ دین، والی بال بھی کھیڑ دین۔ اس دے نال نال اج کل زیادہ تر لوگ بلوراں دی کھیڑ کھیڑ دین اور اکھوڑاں دی کھیڑ کھیڑ دین۔ جی جڑی ہو سکتے تسان کیمرے دی آنکھ تے نہ دیکھی ہوئے نو، اس دی جڑی اکھوڑاں دی کھیڑ ہے اس دا جسی مکمل ویڈیو بڑا سا نو، اس دے نال بنے رہیو جتنے مناظر بھی ہوسن تسان نال شریک کر۔ ناظرین، اس کھیڑا جو کھیڑنا واسطے ٹیکیں دی ضرورت ہوندی ہے، دیکھتے ہو تسی سنگا کولو بڑائے دے اور ایک اے ٹیکے جی، اور اس دے نال نال مٹا کے کھوڑن دی دیکھتے ہو اکھوڑ لگے دین انہاں موتڑ آتے ہیں۔ اے لڑائی آ گئی، اے پیشہ زہر ہے، اے دائرہ آ گیا بھائی، اس کو جیدہ دائرہ آتے ہیں اور اے بارو ایک دائرہ جی دے ہاکتے تسی ناڑوں دے آڑے تو مار دیں جی، اور اس طرح اے سامنے جڑے تھے اے اکھوڑ لگے دے انہیں تسی دے ہاکتے ہو۔ اکھوڑوں دے پلیئر موجود ہیں اور اس آڑے تو ہی نہیں جڑے تھے اپنی پت کر دیں، اے سارے پلیئر ہیں جی۔ ناظرین تسی اس ویلے دے ہاکتے ہو میری بیک سائڈ تا، اس ویلے یہ کھوڑن دی گیم شروع ہوئی ہے اور اس بے اس تسنگ میں شروع بھی ٹھیک ہے دا سے آسا اس چی کے نال اس سٹاپ کوئی نہیں مار دیں جی، اور اگر موتر جڑا اگا فرنٹ تاں دے اس تا لگیا جے ہویا اس دی 20 روپے بھی ہونے، 30 بھی ہونے، 50 بھی ہونے، جڑی لڑی بالکل سٹیٹ فسٹ والے کو پیشہ جڑی لڑی ہوندی ہے اس تے اگر ماریا اس تے 15 روپے ہونے، اور اس کو پیشہ اگر دے زہر ہونے اس پہ ماریا تے اس تے جڑے ہیں 15 روپے نہ اس تے 10 روپے ہونے۔ اس کے نال نال اگر جتنے مناظر بھی ہوسن تو اس نال اسی شریک کر سا اس نال رہے جی۔ اوش ہوئے اس ویلے جے شروع ہوئے تھے جی، تسی دے ہاکتے ہو اکوڑ باہر نکل گئے جی اے سکا سکا جے کیتا ساجد بھائی سن جی، تسی دے ہاکتے ہو آگے سے دینین بھائی جی۔ جی ساجد بھائی، اس تے کھیڑنا دے کی طریقے کار ہے؟ جی اس سے 20 روپے موتڑ اس کو آدھے جی جی، اس کو لڑائی آدھے جی، اس سے 15 روپے جے، اچھا اس سے 10 روپے جے، اچھا 10 روپے جے۔ یہ ہمارے گاؤں کا مشہور فیمس آدمی جی ناظرین، کامنٹس پہ ضرور آئیو چی ویڈیو تسان کہیں لگی، آج دی ویڈیو بڑی زبردست آسی کی اس بے ایسے مسافر پر بھی ایسا نال شامل ہو ایسے، اور جڑے مسافر ہوتے ہیں انہیں بھی امید کرنی ویڈیو بڑی پسند آئیو چی نئی ویڈیو نال، پھر میرے ساتھ اللہ حافظ۔